عشاء دی نماز دا وقت ہے، نماز دا ویلا ہے، آقا علیہ الصلوۃ والسلام تے بخار اور بیماری اتنی شدت اختیار کر گئی ہے کہ آپ تے غشی طاری ہو جاندی ہے۔ نبی علیہ السلام بار بار پانی دے اندر ہاتھ بگو کے اپنے کدے چہرے تے مل دے نے، کدے اپنے جناب گردن تے مل دے نے۔ جس طرح بندہ بے قراری دے اندر اضطراب دی کیفیت دے اندر ہوندا ہے، ایک کیفیت نبی علیہ الصلوۃ والسلام تے تاریے۔ نماز دا ویلا ہویا، آقا فرماندے نے کیا لوگاں نے نماز پڑھ لئیے؟ دسیا گیا اللہ دے پاک پیغمبر جی اجے لوگاں نے نماز نہیں پڑھی۔ نبی علیہ السلام فرماندے نے ایک ٹپ دے اندر پانی رکھو، میں غسل کرنا چاہنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے غسل کیتا، لیکن اتنی طاقت نہیں، اتنی قوت نہیں کہ نبی علیہ السلام مسجد دے اندر جا سکن۔ آپ تے غشی طاری ہو جاندی ہے، ہوش آیا، آپ پہلوں سوال کر دینے کیا لوگاں نے نماز پڑھ لئیے؟ اللہ دے نبی جی اجے تہاڈا انتظار کر رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹپ دے اندر پانی رکھو، میں غسل کرنا چاہنا۔ پاک پیغمبر پھر غسل کر دینے، پھر غشی طاری ہو جاندی ہے۔ تیسری مرتبہ ایویں ہویا، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھا دے۔ حضرت ابو بکر نو پیغام پہنچایا گیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑے نرم دل دے تے بڑی جناب انہاں دی طبیعت نرم ہے، آندے نے اے عمر رضی اللہ تعالیٰ عنہ تسی لوگاں نو نماز پڑھا دیو نا۔ حضرت عمر آندے نے ابو بکر جی نبی علیہ الصلوۃ والسلام تو بعد اگر امامت دا حق ہے تے ابو بکر تہاڈا ہے، تسی اس بات دے زیادہ حقدار ہو، تسی نماز پڑھاؤ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عشاء دی نماز پڑھائی ہے۔ میرے محترم بھائیو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت تے جو لوگ انگلیاں اٹھاندے نے، غور کریا جے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے حضرت ابو بکر بھی نے، عمر عثمان علی بھی نے، آپ دے چچا عباس بھی نے، دیگر صحابہ کرام بھی نے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے انہاں سارے صحابہ دی جماعت چوں حضرت ابو بکر دا انتخاب کیتا ہے، اور حضرت ابو بکر نے نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر ہی 17 نمازاں دی جماعت صحابہ اکرام نو کروائیے۔ میرے محترم بھائیو، جو اس بات دی طرف اشارہ ہے کہ نبی علیہ السلام تو بعد اگر خلافت دا حق ہے تے ابو بکر دا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ظہر دی نماز پڑھا رہے نے کہ نبی علیہ السلام دی طبیعت کچھ بہتر ہوئی۔ آپ نے اپنے چچا عباس اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کندیاں تے ہاتھ رکھے آئے اور مسجد دے اندر داخل ہو رہے نے۔ حضرت ابو بکر نماز پڑھاندے نے، جدوں نبی علیہ السلام نو آندیاں ویکھیا، حضرت ابو بکر پیچھے ہٹنے دا ارادہ کر دینے۔ نبی علیہ السلام نے اشارہ کیتا ابو بکر اپنی جگہ تے کھڑے رہو۔ نبی علیہ السلام آ کے ابو بکر دے پہلو دے اندر بیٹھ گئے نے۔ حضرت ابو بکر نے نبی علیہ السلام دی اقتدا کی تھی اور سارے صحابہ اکرام نے حضرت ابو بکر دی اقتدا دے اندر نماز پڑھی ہے۔ میرے محترم بھائیو، غور کرے آجے نبی علیہ الصلوۃ والسلام جس وقت مسجد دے اندر داخل ہوئے، صحابہ اکرام حشاش بشاش ہو جاندے نے کہ اللہ دا فضل ہے، میرے نبی دی طبیعت کچھ بہتر ہو رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، جس دن نبی علیہ الصلوۃ والسلام دی وفات پاک ہوندی ہے، نماز فجر دا ویلا ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ با جماعت نماز ادا کر رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز دی امامت کروا رہے نے۔ پاک پیغمبر حجرہ عائشہ دے اندر نے آپ نے مسجد نبوی دی طرف جو پردہ لٹکے آئے اس پردے نو ہٹایا۔ صحابہ اکرام دیاں نظراں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرہ پر انوار تے پہ جاندیاں نے۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ السلام نے بھی تبسم فرمایا کہ اللہ جی میں جڑی اپنی زندگی دے 23 سالاں دے اندر محنت کیتی سی، آج میری او جماعت تیار ہو چکی ہے، آج میرا او لگایا ہویا پودا پھلدار ہو چکے آئے۔
ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور صحابہ اکرام بھی خوش ہو جاندے نے کہ اللہ دے نبی دی کچھ طبیعت بہتر ہوئی ہے، آپ مسجد دے اندر آنے دا تشریف ارادہ رکھ دینے، لیکن نبی علیہ السلام نے تھوڑی دیر دے بعد پردہ گرا دیتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی امامت دے اندر صحابہ اکرام نے نماز فجر ادا کی تھی۔ اللہ اکبر کبیرہ۔ تھوڑی دیر گزر دیے، حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہ حجرہ عائشہ دے اندر نبی علیہ السلام دی تیمارداری واسطے تشریف لے جاندے نے، ہاتھ دے اندر مسواک پکڑیے۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام نے آخری ویلے بھی مسواک کرنے دا ارادہ کیتا۔ میں عبد الرحمن بن ابی بکر اپنے بھائی دے کولوں مسواک پکڑی اور اودا اگلا سرا توڑ کے میں مسواک نبی علیہ السلام نو دتی، لیکن بیماری دی شدت دی وجہ تو نقاہت اتنی ہو چکی ہے کہ نبی علیہ السلام کو مسواک چبائی نہیں جا رہی۔ اما جی فرماندیاں نے میں مسواک چبا کے نبی علیہ السلام دے ہاتھ دے اندر دتی اور پاک پیغمبر علیہ السلام نے مسواک کی تھی۔ میرے محترم بھائیو، اے میرے نبی دا آخری عمل ہے۔ اور اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام آہستہ آہستہ کوئی گنگنا رہے نے، کوئی بات کر رہے نے، میں کن آپ تے منہ دے نال لگائے نا تے نبی علیہ السلام پڑھ رہے سی اللہم اغفر لی وارحمنی اللہم الحقنی بالرفیق الاعلی اللہم الحقنی بالرفیق الاعلی۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ مینوں وہ گل یاد آ گئی جو نبی علیہ السلام نے فرمایا سی کہ جدوں بھی کسے نبی اور رسول دی موت دا وقت آندا ہے، اللہ رب العالمین دی طرفوں روح قبض کرن والے جدوں فرشتے آندے نے تے او اجازتاں لیندے نے کہ اے اللہ دے پاک پیغمبر جی تہاڈی موت دا وقت آ چکیا ہے، اگر تسی زندہ رہنا چاہو تے تانوں مزید مہلت مل سکدی ہے، تے جے تسی اللہ دے نال ملاقات نو پسند کردے ہو تے تہاڈی روح نو قبض کر لیتا جائے گا۔ اما جی فرماندیاں نے فوراً میرے ذہن دے اندر نبی علیہ السلام دی اے حدیث پاک آ گئی اور نبی علیہ السلام پڑھ رہے سی من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ نبی علیہ السلام پڑھ دینے اللہم اغفر لی، اللہ جی مینوں معاف کر دیو، وارحمنی اللہ میرے تے رحم کر دیو، اللہم بالرفیق الاعلی، اور اے اللہ میں تے اپنے اعلیٰ رفیق دے نال ملاقات نو پسند کرنا۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ السلام ایک کلمات کہہ رہے نے کہ آپ دی روح پرواز کر جاندی ہے۔ نبی علیہ السلام فوت ہوئے، صحابہ اکرام دی کیفیتاں کی نے، حضرت بلال حبشی نے اذان کہنا بند کر دیتی ہے، مدینہ پاک ہی چھوڑ دیتا ہے، آندے نے جس شہر مدینہ دے اندر مینوں سونا نبی نظر نہیں آندا، جدوں میں اذان دے اندر اشہد ان محمد رسول اللہ کہندا سی تے مینوں سونے نبی دا چہرہ سامنے آ جاندا سی، تے جدوں ہن میں اذان پڑھنا تے سونے نبی دا چہرہ نظر نہیں آندا، اسے غم دے اندر نبی دا شہر چھوڑ دیتا ہے، اذان کہنا چھوڑ دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دے صحابہ اکرام دی کفیتاں کی نے، حضرت عمر نے تلوار نکال لی ہے کہ جڑا آکھے گا محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو چکے نے، میری تلوار او دی گردن اتار دے گی۔ اور میرے محترم بھائیو توجہ کرے آجے، صحابہ اکرام تے آندے نے کہ سانو انج محسوس ہوندا ہے جویں آسمان ساڈے تے گر گیا ہے، زمین ساڈے واسطے شک ہو چکی ہے اور سانو زمین دے اندر درسا دیتا گیا ہے۔ اے صحابہ اکرام دیاں کفیتاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دی آخری ویلے دی کیفیت ویکھ کے آندیاں نے یا اباہو ما قربا یا اباہو، ہائے ہائے میرے باپ دی تکلیف، میرے باپ دی یہ کیفیت۔ نبی علیہ السلام آندے نے فاطمہ آج تو بعد تیرے نبی تے کوئی تکلیف نہیں رہے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، اے 12 ربیع الاول نبی علیہ السلام دی وفات پاک دا دن نے۔